السلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إمدادكم أجرا جغم آزادكم دردین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ما غریباں ہو خدا را یک نگام ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما من کے بڑی صلاة و سلام علیکہ یا وعلا آلکہ واصحابکہ یا سیدیا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محتشم بزرگوں دوستوں ساتھیوں آج دی یہ پکیزہ محفل ذکر اہل بیت آپ باب دے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے ہر سال دی طرح اس سال بھی بھائی محمد ظہیر عباس اتاری صاحب و اہل محلہ و دیگر معاونین جنہاں نے دامے دیمے سکھنے جتنا بھی تعاون کیتا اللہ کریم سارے علی کابش نو قبول فرما کے ذریعہ نجات بنائے بالخصوص محفل پاک دا سارا اجر و ثواب محمد بلال دی روح نو اشال کرنے اللہ کریم قبول فرما کے اس بچے نو اپنے والدین دی بخشش دا ذریعہ بنائے مہمانان گرامی حلقہ احباب سارے دوست نے اس بات کو تسی بھی بخوبی واقف ہو کہ اس محلے دے اندر میں جدو بھی آیا خطیب بن کے نہیں آیا ویر بن کے آیا نیتے ہر ویلے زہید صاحب میرے نال ہوں دیں انہوں نے میری مصروفیت دا پتہ ہے میرے معاملات دا پتہ ہے میری طبیعت دا پتہ ہے لیکن واحد اسٹیج میرے دوستان دے ہوں دیں کہ جتھے میں خطیب نہیں ویر بن کے جانا تو میں کوئی مہمان نہیں بلکہ میں میزبانہ مہمان تے تسی ہو جڑے نیند چھڑ کے بستر چھڑ کے تے حضور دے ذکر دی محفل چاہ کے بیٹھے ہو اللہ کریم جتنے دوست احباب چل کے آئے قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے عشاء تو لے کے ہن تک تسی بیٹھے ہو تے لنگر شریف دا بھی اہتمام ہن میں ذکر اہل بیت کرنا ہے آج سارے سنگی کہندے نے کہ کربلا جانا تے سارے علماء سنا دیں کربلا تو واپسی ایسا سننی چاہنے ہیں تو میں انشاءاللہ العزیز کرب و بلا تو مدینہ پاک دا سفر نبی دی یالدہ تو ہاڑے سامنے عرض کرنے دی کوشش کرانگا اے جتنے بھی دوست احباب نے بھائی محمد ظہیر عباس اتاری صاحب محمد عمران امین صاحب محمد محسن کمال صاحب محمد رضوان صاحب فہد بھائی احمد بھائی اور بھی دیگر جتنے احباب نے اللہ کریم سارے علی کابش قبول فرمائے اسٹیج سے محمد جمیل صاحب اور انہوں نے نال دیگر جتنے بھی نے محمد شاہد صاحب اللہ کریم سارے دانا قبول فرمائے قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا خالق کائنات نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ،
اپنے رب دی طرف لوٹ کے آ اس حالت وچ کہ تو رب تے راضی ہوویں تے رب تیرے تے راضی ہووے یا ایتھا النفس المطمئنہ اللہ فرماتے کہ اے اطمینان والی جان اطمینان کیے اللہ دا قرآن کہتا ہے الا بذکر اللہ تطمئن القلوب کہ جڑا دلاں نوں اطمینان ملدا ہے اے اللہ دے ذکر دے نال ملدا ہے ہن ویکھنا اے وی کہ اطمینان ہے کیے صاحب تفسیر روح البیان فرماتے ہیں کہ اطمینان ہوندا ہے کہ مصیبت تو بعد جڑا آسانی دا ویلا آوے انہوں اطمینان کیا جاندا ہے جے انسان تے خوشی دا ویلا آوے تے انسان تے دکھ بھی ہوندا ہے جے انسان تے سکھ دا ویلا ہوے تے انسان نو دکھ دے ویلے بھی ویکھنے پیندے نے حالات تہاڈیاں اکھاں دے سامنے کہ ہر دیہاتاں دے اندر گاؤں دے اندر جہلم سوات کلام اور دیگر علاقیاں دے اندر سیلاب اے عذاب بن کے لوگاں تے آ رہا ماما دے پتر ماما دے سامنے بہ کے جا رہے اولادہ دے سامنے ماں باپ کی لاشاں تیار دیا جا رہی ہیں پر بچانے والا کوئی نہیں یعنی اے ازمائش دا ویلا ہے کہ صاحب تفسیر روح البیان فرماتے ہیں کہ انسان تے جڑی مصیبت تے جڑی پریشانی آوے کہ دکھ تے پریشانی تو بعد جڑا آسانی دا ویلا آوے انہوں اطمینان کیا جاندا ہے لیکن حضرت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ آپ نے تفسیر مظہری شریف کے اندر بھی اطمینان تے بحث کی تھی تے حضرت قاضی ثناء اللہ پانی پتی فرماتے نے میں دسنا اطمینان کیے لجپالا اطمینان کیے آپ فرماتے ہیں کہ انسان دی ساری عمر دی کمائی او دیاں اکھاں دے سامنے لٹی گئے تے دل پھر بھی اللہ دا ذکر کرے اینو اطمینان کیا جاندا ہے انج نہیں یار اچھا جا بولو سبحان اللہ ساری عمر دی کمائی انسان دیاں اکھاں دے سامنے لٹی جائے دل پھر بھی رب دا ذکر کرے انو اطمینان کیا جاندا ہے آئیے اس آیت نو لے کے ذرا کربلا دے میدان چلیے تے علی دا پتر کربلا دے میدان وچ اس آیت دی تفسیر کردا نظر آ رہا کیونکہ حضور علیہ السلام نے فرمایا کہ علی مال قرآن قرآن مال علی میرے آقا فرماتے نے علی قرآن نالے تے قرآن علی دے نالے جڑا قرآن دا کچھ نہیں لگدا علی دا کچھ نہیں لگدا جڑا علی دا کچھ نہیں لگدا وہ قرآن دا بھی کچھ نہیں لگدا تے جڑا علی دی گودی چ پل کے جوان ہویا وہ کربلا دے میدان وچ قرآن دی کینڈ دی تفسیر کردا ہوے گا آئیے ذرا کربلا دے میدان چلیے تے آقا حسین کربلا دے میدان وچ اس آیت دی تفسیر کردے نظر آ رہے تساں سارے سبحان اللہ بولو تے میں قرآن پڑھاں پئی انج نہیں پہلے بندے تو لے کے آخر والے بندے تک ہر بندہ ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ اپنا تے نال دے ہاتھ چوک کے ایک کری اونچا جا بولو سبحان اللہ اللہ کریم نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا اے اطمینان والی جان اطمینان کی قاضی ثناء اللہ پانی پتی فرماتے نہیں انسان دی تھاری عمر دی کمائی اکھاں دے سامنے لٹی دے انسان دا دل اللہ دا ذکر کرے انہوں اطمینان کیا جاتا ہے آئیے سایت میں لے کے کربلا دے میدان چلیے میرے آقا حسین دا قافلہ مدینے تو مکے مل جا رہا حسین اللہ دا ذکر کردہ جا رہا آقا حسین دا قافلہ مکے تو کربلا دے میدان مل جا رہا حسین اللہ دا ذکر کردہ جا رہا تو محرم کربلا دے میدان جے خیمے لگ کے حسین اللہ دا ذکر کری جا رہا سات محرم دا پانی باندھی ہویا حسین اللہ دا ذکر کری جا رہا بس محرم نو جگ شروع ہو گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دیا یکا دے سامنے او دے ویر عباس دے بادو کلمے ہو گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے قاسم دے ٹکڑی ہو گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دیا یکا دے سامنے بین زینب دے پتر زیبائے ہو گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دیا یکا دے سامنے 18 سال دے اکبر دے سینے جی تیر لگا میرا حسین اللہ دا ذکر کری جا رہا وہ دے ہاتھا جی 6 مہینے دے پتر دے گلے جی تیر لگیا میرا
حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں علی دے پتر نو رب دے ذکر سے کتا کو سکون ملے سر کٹ کے دے پہ چڑھ گیا ہے حسین اللہ دا ذکر کری جا رہا کٹ کے نیدے دی نوک تے آ گیا حسین پھر بھی اللہ دا ذکر کری جا رہا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان اطمینان کی یہ انسان دی ساری عمر دی کمائی اکھاں دے سامنے لٹی جائے دل پھر بھی اللہ دا ذکر کرے انہوں اطمینان کیا جاندہ ہے واہ حسین میں تیرے اطمینان تو بھی صدقے جاما ساری عمر دی کمائی اکھاں دے سامنے لٹی گئی حسین پھر بھی اللہ دا ذکر کردہ رہا جے کو خشک مولوی فتوہ نہ لاوے تے میں ترجمہ اند کرنا یا ایتھا النفس المطمئنہ اے حسین میرے ول لوٹ گیا تو میرے تے راضی ہیں میں تیرے تے راضی ہیں تو میرے تے راضی تے میں اسے باتیں سنی بھی کہہ رہے ہیں مولا علی دی جانتے زہرا مولا علی دی جانتے زہرا بنورین مولا علی دی جانتے زہرا بنورین لکھا درود تے سلام آپ تے حسین لکھا درود تے سلام آپ تے یار جڑا سنی ماں دا پتر ہاتھ چک کے نبی دے دوتے نو سلام کرے آج مسجد نماز پڑھنا چلے آ گئی التحیات میں کی سارا دن اللہم صلی اللہ پڑھی جا نہ تیری نماز پوری ہے نہ تیرا درود پورا ہے درود بھی ادو پورا ہوئے گا جدو نبی دی آل تے درود پڑھے گا اس واسطے میں تینوں دعوت دے رہے ہیں اچھی کہہ لے لکھا درود تے سلام آپ تے حسین لکھا درود تے سلام آپ تے حسین مولا علی دی جان تے زہرا بطور لکھا درود تے سلام آپ تے یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان میرے حسین نو کڈا کو اطمینان ہے آئیے کربلا دے میدان چلیے 10 محرم کربلا دے میدان چ جنگ شروع ہو گئی ظہر دا بیلا قریب آیا تے ساریاں شہادتاں ہو گئیاں 10 محرم میں تے کربلا دا خونی منظر ہے جدو ساریاں شہادتاں ہو گئیاں تے سیدہ زینب کربلا دے میدان نے ساریاں لاشاں نو کٹھیا کیتا تے کٹھیا کر کے علی دی بیٹی بیٹھی ہے تے مغرب دی نماز جدو خیمے وچ ادا کیتی تے مغرب دی نماز دا سلام پھر کے سیدہ زینب نے ویکھے کہ مائی ہے تے جڑی کربلا دے میدان ول تردی آ رہی تے مائی نے برقع پایا ہے تے سفر کردیاں کربلا دے میدان ول آ رہی تے مائی قریب آ گئی سیدہ زینب کہندی ماں جی تسی کون ہو تے مائی نے پانی دا پیالہ ہاتھ وچ پکڑے ہے تے مائی دی چیخ نکل گئی رو کے کہندی لجپالو میں کوئی بیگانی تے نہیں میں تواڈی اپنی ہاں سیدہ زینب فرمایا تو کون ہے جڑی پردیساں وچ پردیسیاں لئی پانی لے کے آئی ہے مائی کہنے لگی میں بیگانی نہیں میں تواڈی اپنی ہاں کون ہے تے
माई कहने लगी मैं करबला दे पहले शहीद जनाबे हुर दी बीवी हां किदी बीवी हां जनाबे हुर दी बीवी करबला दे पहले शहीद दी मैं बीवी हां ते आ पानी लेके आई हां 3 दिन हो गए ने नबी दी याल प्यासी है आ हदिया मेरे वालों कबूल कर लो कौन है दिवाली दे गुलामो सैयदा ज़ैनब ने पानी दा प्याला पकड़िया सैयदा ज़ैनब पानी पी लगियां सकीना दी प्यासी आंदे आ गई सैयदा ज़ैनब ने पानी दा प्याला पकड़िया इमाम ज़ैनुल आबिदीन दे कोल आ गईयां आके कहदियां ने उठ ज़ैनुल आबिदीन पुत्रा तू यतीम हो गया बीमार ज़ैनुल आबिदीन ने अखां खोल के फुफी दा चेहरा वेखिया सैयदा ज़ैनब कहदी है पुत्रा ले पानी पी ले ज़ैनुल आबिदीन कहते ने फुफी अम्मा दसो तुसा पानी पीते के नहीं पीता सैयदा ज़ैनब कहती है ज़ैनुल आबिदीन तू छोटा पहले तेरी बारी इमाम ज़ैनुल आबिदीन कहते ने फुफी अम्मा जे पहले छोटे ही पानी पीना है सकीना मेरे नालों भी छोटी फुफी अम्मा ये पानी दा प्याला सकीना दे कोल ले जाओ सैयदा ज़ैनब पानी लेके सकीना दे कोल आईया आके कहदियां ने बेटी पानी पी ले सैयदा सकीना कहदियां ने फुफी अम्मा तुसा पानी पीता के नहीं पीता सैयदा ज़ैनब कहदियां ने बेटी पहले छोटे पीनगे फिर बड़े पीनगे अर्द कीती फुफी अम्मा मेरा वीर बीमार है भैणा कोलों बीमार वीर वेखे नहीं जाते फुफी अम्मा पानी मेरे वीर ज़ैनुल आबिदीन नु पिला दियो सैयदा ज़ैनब कहदियां ने बेटी ज़ैनुल आबिदीन कहदा पानी मेरी सकीना दे कोल ले जा सकीना मेरे नालों छोटी है सैयदा सकीना पानी दा प्याला पकड़िया करबला दे मैदान वाले तुर पई सैयदा ज़ैनब आवाज़ मार के कहदी है बेटी किथे चली अर्द कीती फुफी अम्मा जे पहले छोटे ही पीने असगर मेरे नालों भी छोटा मैं अपने वीर असगर में पानी पिलाने चली सैयदा सकीना पानी दा प्याला लेके चलिया पैर दी ठोकर लगी प्याला जमीन ते गिर गया करबला दी तपदी रेत ने पानी पी लिया नबी दी आल प्यासी रहेगी ताकत हुंदिया ओ नजोर नहीं लाया एते बैठे मन रजाई पानी बाज प्यासे तुर गए एते दीन दुनिया दे गुलाम बड़ी दर्द भरी दास्तान सैयदा सकीना दे हाथों पानी दा प्याला गिर गया करबला दी तपती रेत ने पानी पीता पर नबी दी याद प्यासी रह गई इशा दा वेला करीब होया ते सैयदा ज़ैनब खैमे च बैठियां ते मेरे हुसैन पाक दी वसीयत याद आ गई जेडी जांदी वार अली दे पुत्र ने कीती सी फरमाया सी भैन ज़ैनब मैं तुर चलिया ते मेरे बाद मेरी धी सकीना नु रोन ना देवी धीयां रोन ते मां बाप दे गले च हिल जांदे नहीं अज भी तुसा मिसाल सुनी होवेगी जिदी धी दुखी होवे ओदी जद दुखी होंदी है मेरे हुसैन जांदी बार भैन नु वसीयत कर गए भैना मेरे बाद मेरी धी सकीना दा ख्याल करी मेरी बेटी नु रोन ना देवी सैयदा ज़ैनब ने खैमे च निगाह मारी ते सकीना नजर नहीं आई ते सैयदा ज़ैनब दे कलेजे नु हाथ पै गया कदे उस खैमे च जा रही कदे उस खैमे च जा रही पर सकीना नजर नहीं आई कौन है दिवाली दे गुलामो सैयदा ज़ैनब चल दिया करबला दे रेगदार मैदान दे अंदर आईया ते सैयदा ज़ैनब ने वेखिया सकीना इमाम हुसैन दे कदमां ते सिर रखिया अपने बाप दे कदमां ते सिर रख के लेटिया ने सैयदा ज़ैनब ने आके चुक के सीने ला लिया ते सीने ला के फरमाया बेटी की पई करनी मैं ते
मैनू खेमिया च वेखनिया बाबल दे पैरां ते सुती सैयदा नगीना कहदियां ने पुपी अम्मा तुसी ते जानदे हो जदों नाने दा शहर मदीना आउंदा सी मैं बाप दे सीने ते सौंदी रही मदीना छड़ के मक्के आ गए मैं अप्पू दे सीने ते सौंदी रही मक्का छड़ के करबला आया मैं अप्पू दे सीने ते सौंदी रही 9 मुहर्रम तक बाप दा सीना सौण लई मिलदा रही सैयदा ज़ैनब कहदियां बेटी हुण दे कदमां च लेटी शकीना रो के कहदी है पुपी अम्मा मैं ते सीने ते सौण आई सा जदों आ के वेखिया मेरे बाबे दा सीना तीरां दे नाल छलनी मैनू सीने ते जगह ही नहीं मिली मैं बाप दे पैरां च सो गई सैयदा ज़ैनब ने चुक के सीने ला लिया ते सीने ला के फरमाया बेटी इंज नहीं करीदा बेटी ना रो चल बेटी खेमिया च चलने सैयदा नगीना कहदी है फुफी अम्मा मैं तेरे नाल खेमिया च चलनी बस मैनू अप्पू नाल गल ते कर लैण दे मैनू पुछ लैण दे अप्पू मैं किते सीने ते सोया करांगी मैनू पुछ लैण दे अप्पू मैं मदीने किते नाल जावांगी मैनू पुछ लैण दे अप्पू जी जे मदीने सुगरा ने पूछया दस मेरा वीर अकबर किते छड़ के आई है की जवाब देवांगी जे मैनू सुगरा पूछया मेरा असगर किथे मैनू अप्पू कोलों पुछ लैण दे मैं की जवाब देवांगी सैयदा ज़ैनब ने पकड़ के सीने नाल लाया ते वीर दी लाश वल वेख के कहदी है शाला जा मेरा वीर किसे दे ते ना होन निवानिया पैना जिस पैन दा वीर ना होवे ते उसकी दुनिया तो ले शाला जान है वीर किसे दे ते ना होन निमानियां पैना जिस पैन दा वीर ना होवे उसकी दुनिया तो लेना साहिब ए करबला दा रेगदार इस हाथ की नमाज पढ़ के सैयदा ज़ैनब ने हाथ की तलवार पकड़ी ते एन करके लाशा इकट्ठियां करके ना ते सैयदा ज़ैनब लाशा ते पहरे दे रही वाह अली दी बेटी मैं तेरे हौसले तो कुर्बान जावां अज किसी दे बेड़े च एक मैयत पई होवे ना ते सारी रात नींद नहीं आउंदी अली दी बेटी दा किन्ना हौसला है जेड़ी 72 लाशां रख के करबला दे मैदान च पहरे पई देंदी है सैयदा ज़ैनब ने सारियां लाशां इकट्ठियां करके बैठ गई एक ओ करबला जेड़ी 10 मुहर्रम सुबह फजर तो लेके ज़ोहर तक इमाम हुसैन ने देखी है एक ओ करबला जेड़ी 10 मुहर्रम दी ज़ोहर तो लेके मदीना तैयबा तक अली दी बेटी सानी ज़हरा सैयदा ज़ैनब ने देखी है अदीदान गिरामी कदर कहने करके लाशां नु इकट्ठियां कीता ते इकट्ठियां करके लाशां दे कोल बैठ गई ते वीर हुसैन दी लाश ते नजर पै गई ते सैयदा ज़ैनब रो के कहंदियां ने दोष ना देवी मेरे सिर ते वीरा ते अज पैन तेरी मजबूर किथों तेरा वे मैं कफन ले आवां ते अज शहर मदीना दूर नाले रोक कह दिए जे अज होंदा मेरा शहर मदीना ते मैं तेरी सोनी कबर बनेंदी लोकी सुट दे नी फुल कबरां ते मैं चंबे ते बाग लवेंदी कौन है दिवाली दे गुलामों यतीमा ते हो गई सैयदा
سیدہ زینب نے نگاہ ماری ایک گھوڑا سوار سواری تے قریب آنے تے سیدہ زینب کہہ دی آن والیا ذرا غور دے نالاوی علی دی بیٹی ہے اپنے پتراں تے بیراں دیاں لاشاں تے پیرے پئی دیندی ہے تے شاعر کہندا اے گل سن کے اس شتر سوار نے تے اگوں اے جواب لایا میں تجھ غریب دا نانا بچڑی تے تیرا پیرا ویکھنے آیا سیدہ زینب رو کے کہہ دیئے اس ویلے تو کتھے سوے نانا تے جدوں شمر نے تیر چلایا ڈگ قاسم دا میں اکھاں نل ڈیٹھئی تے میرا اصغر گئی تریا عزیزان گرامی قدر زندہ باد رات گزری 10 محرم تی رات کربلا دے میدان وچ گزری نا صبح 11 محرم تے فجر دی نماز دا ویلا اج خیمے چ نماز ادا کیتی تے یزیدی آ گئے ان حضرت امام زین العابدین دے ہتھاں چ بیڑیاں پا لئیاں بیڑیاں پا کے تے سیدہ زینب تے ساریاں پردہ دار بیبیاں نو اٹھا دیاں ننگیاں پشتاں تے بٹھا دیتا تے بٹھا کے حضرت امام علی مقام امام حسین دا سر نیزے دی نوک تے ٹنگیا انہاں یزیدیاں دی مت ماری گئی جڑا سر جھکانا چاہندے سن اتار کے آپ ہی بلند کر کے پہ پھر دینا آقا حسین دا سر نیزے دی نوک تے ٹنگیا تے این کر کے نیزہ پکڑیا خولی نے تے امام زین العابدین نو دے دیتا تے کہنے لگا باپ دا سر پکڑ ایک ہاتھ چ اٹھاں دی مہار پکڑ تے چل قافلے دے اگے اگے تردا جا کونین دے والی دے غلامو ذرا تصور تے کرو اے او گلیاں نے جدو حضرت مولا علی امیر المومنین سن کدے سیدہ زینب تو شہزادی بن کے گزر دی سی اج قیدی بن کے گزرنا پینا ہے انہاں گلیاں چ شہزادی بن کے پھر دی رہی اج قیدی بن کے گزرنا پہ گیا اسے وعدے میں کہہ رہا قیدیوں کے بی بی زینب جدوں بل شام دے چلی کب گیا سی عرش خدا دا تے نالے قبر رسول دی ہلی کانے دے بادی دے غلاموں زین العابدین نو بیڑیاں پا لیاں سیدہ زینب تے پردہ دار بیبیاں نے اٹھا دیا نگیاں پشتاں دے سوار کیتا حضرت امام زین العابدین نے اٹھا دی مہار پکڑ لئی ایج کر کے کربلا دیا گلیاں حضرت امام زین العابدین جا رہے سیدہ زینب تے پردہ دار بیبیاں نے اٹھا دیا نگیاں پشتاں دے بٹھا لیا اج قافلہ کوفے دے مزاراں چ آ رہے کونے دے والی دے غلاموں چاندک ایک ویلا آیا کونے دے والی دے نواسی دے سر مبارک والا نیلا آپ دے ہاتھوں چھوٹ کے زمین دے اندر گڑیا گیا یزیدی چک دینے نیلا چکیا نہیں جا رہا آگے زین العابدین کو کوڑا مار کے کہہ دینے تیرا باپ نے دے قرآن پیا پڑھ دئی جا پوچھ دس دا کیوں نہیں کیڑی بجائے کہ نیدہ ساڑھے گلو چکیا نہیں جا رہا حضرت امام زین العابدین و بیڑیاں لگیاں نے ایدے کر کے بابا دے سامنے آگئے بابا یزیدی کوڑے مار دینے بابا میرے کلو مارا نہیں کھا دیا جا دیا بابا میرے کلو یہ کوڑے نہیں کھا دے جا رہے دس چل دا کیوں نہیں آقا حسین دے سر چویا آواز آ رہی آنا مدور بیٹا میں مجبورا
ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا 18 سال دا اکبر دے کے مجبور نہیں ہویا غازی عباس ورگا ویر دے کے مجبور نہیں ہویا عرض کی تھی بابا یونو محمد دے کے مجبور نہیں ہویا بابا کیڑی مجبوری آ گئی آقا حسین دے سر چوں آواز آئی بیٹا میں کیویں چلا میری تیس کی نایوٹ تو ڈگ پئی بیٹا میری سکینہ سواری تو تھلے ڈگ پئی حضرت سیدہ زینب نے نگاہ ماری پیچھے آ کے ویکھیا جڑی سواری تے سکینہ ہے او سواری خالی آ رہی سیدہ زینب پیچھے آ کے ویکھیا سیدہ سکینہ ایک ریت دے ٹیلے تے بیٹھیاں نے بابا بابا پیاں پکار دیاں نے سیدہ زینب نے آ کے سینے دے نال لایا فرمایا بیٹی ڈگ جو پئی ہے آوازاں کیوں نہیں واریاں عرض کیتی پھپھی اماں میں بڑیاں آوازاں واریاں نہیں میں آکھیا آئی پھپھی اماں سکینہ ڈگ پئی تسا میری آواز نہیں سنی میں آواز ماری زین العابدین ویرا تیری بہن ڈگ پئی میرے ویر زین العابدین نے بھی میری آواز نہیں سنی پھر میں آواز ماری ہے اما تو ہی سن لے تیری بیٹی ڈگ پئی میرے بابا جان نے میری آواز سن لئی ہے کون ہے دیوالی دے غلام سیدہ سکینہ نو پکڑ کے اونٹ تے بٹھایا تے سکینہ رو کے کہدی ماں مرے تے ماں پہ مقیدے تے ویر مرم تن خالی ترجے باپ محمد بخشا تے کون کر دئی رکھوا تو تھوڑا جا کم ہونا رکھ عزیزان گرامی قدر سیدہ سکینہ نو پکڑیا سواری تے بٹھایا قافلہ چلیا ادھی رات پہ گئی نا تے جدوں قریب ہی کوفے دیاں گلیاں چ خولی دا گھر ہے تے خولی دے ہاتھ چ ہنو نیزا جی دے تے آقا حسین دا سر مبارک ٹنگے ہے تے رات پہ گئی تے قافلے والے کہنے لگے رات پڑاؤ کرنا ہے تے ہووے نا کہ آج دی رات اتھے رک جائیے تے خولی کہنے لگا میرا گھر قریب ہے تے میں آقا حسین دا سر اپنے گھر لے جانا صبح ہوئے کی تے لے کے آواں گا آقا حسین دا سر خولی نے پکڑیا تے لے کے اپنے گھر آ گیا اے ظالم بدبخت بے ایمان جدو اپنے گھر آیا نا تے تندور سی تے تندور دا ڈکنا چوکے تے آقا حسین دا سر مبارک تندور وچ رکھ کے نا اتے ڈکنا منہ دا مار دیتا تے بی بی کہنے لگی خولی انہیں دنوں دا کتھوں آیا ہے تے خولی کہنے لگا جی وقت دے باغیاں دے نال ماذ اللہ جنگ لڑن گئے ساں تے میں بڑا تھکیا ٹوٹے آیا جلدی کر میرے واسطے روٹی بنا تے میں روٹی کھا کے آرام کرنا ہے بی بی نے روٹی بنائی خولی نے روٹی کھا دی تے خولی سو گیا ادھی رات دا ویلا تے جڑی خولی دی بی بی نبی دی یاد دی غلام ہے تہجد دی نماز پڑھن واسطے اٹھی نا تے خولی دی بی بی نے ویکھیا تندور ہے تے تندور دے اوتے ڈکنا ہے تے ڈکنے تھانی نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے ڈکنے تھانی نور پہ نکلے خولی دی بی بی بڑی حیران کہ میں تندور جلایا بھی نہیں تے بچوں لائٹ کا دی بھی نکل دیئے کون ہے دیوالی دے غلاموں سنوں کے کلیجہ پھٹ جائے گا کون ہے دیوالی دے غلاموں خولی دی بی بی چل کے تندور دے نیڑے آ گئی انہیں آ کے ڈکنا اٹھایا میں کہ حیران رہ گئی بیچے کو سونی دی صورت ہے اندے جو نور دی لاٹ پئی نکل دی جدو خولی دی بیوی نے نگاہ ماری چیخ نکل گئی اس سر دے چار چپیرے چار صورتاں ہور نظری آ رہی ہیں جدو بیوی دی چیخ نکلی خولی اٹھ کے باہر آیا کہنے لگا دس کئی ماجرا بنے آئی وہ بیوی کہنے لگی ظالماں یقیدہ ساری اتار کے لے کے آیا خودی کہنے لگا میں تینوں یا کہ اسی وقت باغی دے نال جنگ لڑ کے آیا
وقت دا باغی تے نہیں ہے تے مسجد نبوی دا نمازی پیا لگدا ہے خودی اپنی بیوی نو کہہ لگا یہ نو کی میں جاننی ہے بیوی کہہ لگی یہ تے حسین دا سر لے کے آئے تے وہ یاد ہوئے گا پچھلے سال میں حج کرنا واسطے گئی ہیں ساری دنیا حجری اسود دے بوسے پہلے بھی اچانک کرمے کا بچ حسین آگئے لوگ دوڑ کے جا کے نبی دے دوترے دے قدم پہ چم دینے نانے آبادہ مار کے کہہ دینے حجری اسود چمن والیو آگے نبی دے دوترے دے قدم چم لو حجری اسود نو نبی نے ایک بار چمے آئے حسین ہوئے جنہوں نبی نے صبح بھی چمے شام بھی چمے آئے اللہ یا علی دا نگرامی یہ قتل کو کہنے لگے اے ہو حسین جن نبی صبح دوپہر تے شام ہر بیتے چمد رہے ہیں خولی کہنے لگا تو جاننی ہے ہاں میں جاننی ہے اور تو تے نبی دا گھارو جاڑ کے آیا ظالمہ تے خولی دی بی بی کہنے لگی میں تیرے نال نہیں رہنا وہ کہنے لگا میں تے تینوں طلاق ہی نہیں دیتی کہ میں چھڑ کے جا سکنی ہے تے خولی دی بی بی کہنے لگی ظالمہ جدو مذہب علیحدہ ہو جان پھر طلاقاں دی لوڑ نہیں پہندی تو کی لگنے میرا جڑا نبی دے پتران دا کچھ نہیں لگدا اور میرا بھی کچھ نہیں لگدا خولی کہنے لگا تیری نکی نکی اولاد چھڑ کے چلی ہے وہ کہنے لگی ظالمہ تو نبی دی یاد تے اولاد دا حیا نہیں کیتا میں تیری اولاد دا کی کرنا ہے تاریخ کربلا دا شدی خولی دی بی بی نے اپنا سامان پکڑیا تے خولی دی بی بی چلے گئی کتھے گئی کتھے نہیں گئی اے تو اگے تاریخ خاموش ہے دن چلیا تے خولی نے آقا حسین دا سر پکڑیا تے واپس آ گیا اے تو قافلہ چلیا تے ابن زیاد دے دربارے چایا جو تو قافلہ ابن زیاد دے دربارے پہنچیا نا تے آقا حسین دا سر مبارک ایک تھالے چ رکھ کے ابن زیاد دے سامنے پیش کیتا گیا ابن زیاد دے ہتھاں دے چھڑی ہے اس ظالم بے ایمان نے این کر کے نا آقا حسین دے لباں تے چھڑی ماری تے قریبی نبی پاک علیہ السلام دے صحابی کھڑے نے جنہاں دا نام ہے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ تے بول کے کہندے نے ظالمہ تینوں شرم نہیں آندی کیوں انہاں ہونٹاں تے چھڑیاں پہ مارنا ہے تے ابن زیاد بول کے کہنے لگا تو میرے دربارے چ بولے ہیں ایتھے کسی نو بولن دی اجازت نہیں اگر تو صحابی رسول نہ ہوندا تے میں تیرا سر تن تو جدا کر دیندا تے حضرت زید بن ارقم کہنے لگے ظالمہ کتنا بدبخت ہے صحابی رسول دا تے ادب کرنا ہے تے نبی دی یاد دے سر تن تو جدا کر کے اوتے چھڑیاں مارنا ہے ظالمہ جنہاں ہونٹاں تے تو چھڑی ماری ہے نا میں اپنی اکھاں نال کئی وار انہاں ہونٹاں نو نبی نو چوس دیاں ویکھیا میں اپنی اکھاں نال ویکھیا کونین والی دے غلاموں قافلہ ابن زیاد دے دربار چ تریا بڑی طویل داستان ہے تردیاں ہن قافلہ جدو آقا حسین دا لے کے ترے نا ہن دمشق جانا ہے یزید دے دربار قافلہ آقا حسین دا لے کے جا رہے سر نیزے دی نوک تے ٹنگیا تے این کر کے بازاراں چ نکلے نا تے جدو حران دا بازار آیا ایتھے ایک یہودی رہندا جدا نام ہے یحییٰ حرانی اپنے مکان دی چھت تے بیٹھ کے نا کتاب پہ پڑھے تے انہیں این کر کے نگاہ ماری تے دوروں ایک سر نظر آیا ہے بلند تلاوت قرآن جاری ہے بلند تے تلاوت قرآن جاری اور جلدی نہ دوڑ کے نا چھت دے قریب آیا نا تے این کر کے نگاہ ماری تے او دے تے پیروں تھلوں زمین ہی نکل گئی وہ ویکھ کے حیران سر ہے تھلے تڑ کوئی نہیں تے قرآن پہ پڑھ دے سر ہے تڑ نہیں تے قرآن اسے بات میں کہنا پانچ تن کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو پانچ تن کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں کون
تے بادی دے غلامو یحییٰ حرانی دی نگاہ پہ گئی میرے آقا حسین دا سر نے دے دی نوگ تے قرآن دی تلاوت پیا کر رہا ہے یحییٰ حرانی جلدی دے نال چھت تو نیچے آ گیا تے آگے یزیدیاں نو کہنے لگا ایک دا سارے جڑا نے دے دی نوگ تے ٹنگیا یزیدی کہہ لگے دس پوچھ کے کی لینا آئی یحییٰ حرانی کہتا دس کے بیکھو تے سہی کون ہے یزیدی کہہ لگے دانا حسین یحییٰ حرانی کہہ لگے او حسین جیڑا فاطمہ دا پتر ہے کہہ لگے ہاں یو کو حسین جڑا فاطمہ دا پتر ہے تے یحییٰ حرانی کہنے لگا او ہوئی فاطمہ ہے جیڑی محمد دی بیٹی ہے کہنے لگے ہاں یو کوئی فاطمہ جڑی محمد دی بیٹی ہے تے یحییٰ حرانی کہتا ظالمائے نو باغی نہ آکھیا نے ظالماں تو سب کھیا نہیں سر کٹ گیا ہے میدے تے چڑھ گیا ہے پھر بھی قرآن پیا پڑھدا ہے یحییٰ حرانی آقا حسین دے سر بل ویکھ کے کلمہ پیا پڑھدا ہے وہ کہہ لگے یحییٰ ساڈے بغاوت کرنے والیاں دے نسات پیا دینا ہے یحییٰ کہتا ظالمو باغی تے تسی لگ دے ہو یہ تے سچا نمازی پیا لگدا ہے میں کلمہ پڑھ کے نہ دی غلامی دا اعلان کرنا تے یحییٰ حرانی نے تلوار کٹی انہاں یزیدیاں دے نال جنگ لڑنا شروع ہو گیا تے نالے جنگ پیا لڑدے تے نالے کہندے لا الہ الا اللہ لا یہ جو نہیں یار پہلے بندے تو آخر تک یہ آواز آوے لا الہ وہ اس کلمے تے راز نیارے میں اس خوف دے بیڑے تارے میں اس کلمے تے راز نیارے اس ٹوپ دے بیڑے تارے نے او سانو دسیا نبی پیارے نے پڑھیے لا الہ عشاء تو لے کے ہو تک یار والیوں میں پیغام دینا یا جو مانگ لو جو کچھ منگنا دیا جو مانگ لو جو کچھ منگنا دیا جو مانگ لو جو کچھ منگنا دے جنوں منگنا نہیں آ رہا جولی پھیلا کے مدینے دا رخ کر گیا کہ مدینے والیا میں تے غریباں تیری بیٹی تے جگ دی امیر ہے مدینے والیا فاطمہ دے پتر جنتیاں دے سردار نے اسی تیری بارگاہ چ انہاں دا وسیلہ ہی مانگنے آیا جو مانگ لو جو کچھ منگنا دے جو مانگ لو جو کچھ منگنا دے میرے آقا نے یہ تھو منگنا دے وہ میرے جانا جنے سجدہ جے پڑھیے لا یحییٰ حرانی تلوار کٹی جنگ لڑی کئی یزیدیاں نو واصل جہنم کیتا اخیر نبی دی یاد دی محبت چ لڑدے نا یحییٰ حرانی آپ بھی شہید ہو گیا آج بھی جڑا جاوے نا کوفے تے حران دے مین گیٹ تے مزار ہے او یحییٰ حرانی دا مزار ہے
دیکھے نبی دی یال دی محبت تے شہید ہو گیا جدو یزیدیاں ویکھے ایتھے تے بغاوت ہو گئی ہے بازاراں چ جاواں گے تے لوگ تے سر ویکھ کے کلمہ پہ پڑھ دین انہاں یزید دے نال رابطہ کیتا خط لکھا انہاں کہ تے بغاوت ہو گئی ہے جیڑی گلی چوں لے کے سر جانے ہیں تے لوگ کلمہ پہ پڑھ دین یزید کہنے لگا پھر انہیں کرو تسی بازاراں تے جنگلاں تھانی لے کے آؤ انہاں مین بازاراں تھانی نہ لے کے جاؤ کون ہے والی دے غلامو حرام دا بازار جیڑی بات میں کرنا چاہنا جی دے سینے چ دل ہویا تے ہوے تی والا تے تی دا درد ہویا اس باپ دی چیخ نکل جائے گی میں تاریخ چ پڑھیا کہ میرے آقا حسین دی جدو شادی ہوئی نا شہر بانو نال تے شہر بانو 50 نوکرانیاں لے کے آئی کنیاں بولو کنیاں ایران دے بادشاہ دی شہزادی ہے نا تے 50 نوکرانیاں لے تے 40 نوکرانیاں آزاد کر دیتیاں 10 نوکرانیاں رکھ لیاں تے ایک ایک کر کے وہ بھی آزاد کر دیتیاں انہاں وچوں ایک بچی جدا نام سی شیری بی بی کی نام سی شیری بی بی شیری بی بی بڑا پیار کر دی ہے شہر بانو نال تے آقا حسین شیری بی بی نہ بڑا پیار کر دین تے میرے حسین نے شیری بی بی نو اپنی تی بنا لیا منہ بولی بیٹی بنا لئی تے شیری بی بی نے جدو آزاد کرن دی واری آئی نا تے آقا حسین نے اودی شادی کوفے کر دیتی حران تے جدو شادی کیتی نکاح پڑھ کے توریا نا تے شیری بی بی کہندی بابا جی نالے تی بنایا جے تے تیاں نو ایڈی دور تے نہیں نہ ویائی دا تیاں دور تے نہیں نہ توری دیاں تیاں دے ماپیاں بغیر دل تے نہیں نہ لگ دے میرے آقا حسین فرمایا بیٹی جا پھر میں تیرے نہ وعدہ کرنا جب وقت وفات کی تھی نا تیرا ابو تینوں ضرور ملن آوے گا جا میں تیرا باپ تینوں ملن آوے گا بیٹی میں تیرے نہ وعدہ کرنا شیری بی بی نکاح کیتا تر گئی بڑی دیر گزر گئی باپ نہیں آیا تے جدو آقا حسین نے حضرت امام مسلم نو بھیجیا نا کہ کوفے والے دے حالات دسو تے 40,000 کوفیاں پہلے تے نہیں بیعت کیتی تے حضرت امام مسلم نے آقا حسین نو خط لکھا تسی بھی آ جاؤ ادھر حسین چلے تے خط شیری بی بی نو بھی لکھ دیتا تے یہ تیرا ابو ملن آ رہے ہیں بیٹی میں ملن آ رہے ہیں 2 محرم نو کربلا دے میدان جا کے خیمے لگے میرے حسین جنگ دا ارادہ کر کے نہیں سن گئے جے جنگ دا ارادہ کر کے جاندے تے 6 مہینے دا پتر نال نہ لے کے جاندے جے جنگ دا ارادہ ہوندا تے 30 سکینہ نو نال نہ لے کے جاندے عزیزان گرامی ایک ادھر اوتھے جا کے جنگ ہو گئی تے اج میں جڑی گل کرنا چاہنا دل دی کھڑکی کھول کے سنو اج باپ تی نو رات نو فون کرے نا بیٹی میں صبح ناشتہ تیرے کول کراں گا تے ساری رات تی نہیں سوندی نویں بستر کڈ کے بچھاندی ہے نویں گدے کڈ کے بچھاندی ہے نویں سرہانے کڈ کے لاندی ہے تے آن گوان تے سہیلیاں نو دس دی نہیں اج میرے ابو نے مینوں ملن آنا ہے وہ 30 ساری رات باپ دے انتظار کرے تے باپ لے انتظام کرے تے وہ 3 نے کنے کو انتظام کیتے ہون گے جدا ابو حسین ورگا ہوئے گا انہیں کنے کو انتظام کیتے ہون گے حرام دے مدارے چ شیری بی بی دا گھر ہے تے شیری بی بی نو پتہ سی میرے آقا حسین نے آنا ہے کیونکہ خط جو لکھیا سی بیٹی میں آ رہے ہاں کون ہے دے والی دے غلاموں شیری بی بی نے بستر بھی نویں لا لے شیری بی بی نے کڑ کے سرانے دے گدے بھی نویں لا لے اپنے گھر دیاں 4 پائیاں دے پھول بھی چھا لے محلے داراں نو کہندی اے سہیلیوں میرا ابو حسین آ رہا ہے سہیلیوں میرا ویر اکبر بھی آ رہا ہے سہیلیوں میرا چاچو عباس بھی آ رہا ہے سہیلیوں میری بوبی زینب بھی آ رہی ہے کون ہے دے والی دے غلاموں نویں بستر لا کے انتظار بھی کر دیئے شخص کے دیا اے بھائی مدت گزری اے دے یار نہیں مکھ بکھایا ربا میرے یار ملن دا اجے وقت کیوں نہیں آیا ادھر شیری بی بی نے بستر لا کے باپ دی راہ بھی ویکھ دی جدوں قافلہ بازار دے اندر آیا دوروں نظر پہ گئی شیری بی بی نو لگا میرے بابا جان دا قافلہ آ گئے جدوں قافلہ چل دیا گھر دے قریب آیا جدوں بیٹی نے ویکھیا باپ دا سر دے ٹنگے تھلے تاڑی کوئی نہیں شیری بی بی دی چیخ نکل گئی تے رو گیا کہ حسین دے سر دے سامنے ہاتھ جوڑ لے عرض کیتی بابا
دیا نال وعدے کر کے ملن اجتے نہیں آئی دا بابا میں بڑے بستر بچھا کے بیٹھی بابا میں بڑے انتظام کر کے بیٹھی میرا ابو یار بابا بیٹیاں نال اجتے نہیں کریدا سیدہ زینب دے سینے لگ کے کہندی ہے پھوپھی اماں دس کی پڑیا ہے سیدہ زینب نے پکڑ کے سینے نال لایا فرمایا بیٹی نہ پوچھی میرے کولوں دسیا نہیں جانا تیرے کولوں سنیا نہیں جانا بیٹی میں تینوں کیویں داستان سناواں تر گیا روح ہفتہ والے تے ناڑی لے گئے ہاسے دل نہیں لگدا یار محمد تے ہن جائے کیڑے پاس بیٹی میں تینوں کی دسا میرے کولوں دسیا نہیں جانا تیرے کولوں سنیا نہیں جانا تیرا باپ کربلا دے میدان میں شہید ہو گیا عزیزان گرامی قدر ایتھوں بھی قافلہ چلیا ہن جنگلات ہنی میرے آقا حسین دا قافلہ لے کے جا رہے ادھی رات ہوئی تے جنگل چ پڑاؤ کیتا تے سر نیزے دی نوک تے ایک عیسائی دا گرجا ہے تے این کر کے آقا حسین دا سر این گرجے دے نال کھڑا کیتا نا نیزا تے سر گرجے دے نال لگا تے گرجے چ تھرتھلی پے گئی تے عیسائی نے این کر کے ویکھیا سر مبارک نورانی چہرہ تے عیسائی آ کے نا خنوق نامی بندہ ہے جڑا سر دے قریب پیرا پہ دیندا ہے انہوں آ کے کہنے لگا کون ہے وہ کہنے لگا تو پوچھ کے کی کرنا ہے دس تے صحیح وہ کہنے لگا اے حسین ہے علی دا پتر ہے تے ایک کربلا دے میدان میں شہید ہو گیا تے سارا سا یزید دے دربار وچ لے کے چلے ہاں تے او پادری کہنے لگا این کر جننے پیسے لینے میرے کو لے لے اج دی رات سارے مینوں دے دے سودا ہو گیا اس سر مبارک پکڑیا تے لے گیا جا کے رکھیا زلفاں سواریاں داڑھی مبارک سواری تے ساری رات سر دے سامنے بیٹھا نا تے اے این کر کے زیارت کردا رہیا تے ویندا کی رہیا نور دی لاڑ نکلدی ہے تے آسماناں ول پئی جاندی ہے تے ساری رات ویکھدا رہیا صبح دن چڑھیا تے وعدے دے مطابق سر لے کے آیا نا تے جڑے پیسے مکے سن او بھی لے کے آیا تے این کر کے پیسے پکڑائے تے سر واپس دے دیتا تے کلمہ پہ پڑھے وہ کہنے لگا تو کلمہ کیوں پڑھنا ہے کہنے لگا ظالمو تو انہوں پتہ ہی نہیں لگیا تساں اتار کلمہ پڑھ کے اتار کے لے کے آئے ہو میں ویکھ کے کلمہ پڑھ لے آئے تے تساں اے کلمہ پڑھ کے سار اتارے ہیں تے میں کو کلمہ ایویں تے نہیں پڑھیا میں راتی سارا کچھ ویکھ کے پھر کیا کلمہ پڑھنا عزیزان گرامی قدر کلمہ پڑھے جدو پیسے دیتے نا انہیں پیسے پکڑے تے پیسے ٹھیکریاں بن گئیاں وہ حیران کے ساڑے نہ بنیاں کی کونین دے والی دے غلاموں بڑی طویل داستان قافلہ چل دیاں دربار یزید چایا جدو یزید دے دربار قافلہ پہنچے انا آقا حسین دا دربار یزید دے اندر تے ہن یزید بھی وہی معاملہ کیتا ہے جڑا ابن زیاد نے کیتا ہے انہیں بھی آقا حسین دے لبا تے چھڑی ماری تے یزید دی بیوی جدا نام ہے ہندا کی نام ہے انہوں پتہ لگا قافلہ آیا تے قیدی بن کے آئے تے وہ کہنے لگی کہ میں ملنا چاہنی ہوں تے یزید کہنے لگا میری بیوی دے کمرے تو لے کے تے جتھوں تک تخت لگا پردے دا انتظام کر دیو میری بیوی آ رہی ہے تے سیدہ زینب کہنے لگی ظالمہ تینوں حیا تے نہیں آوندا تیری بیوی آوے تے ان کر کے پردے دے انتظام کرنا تے جنہاں دی ماں دے سر دا وال ننگا ہوے تے حیا دا ہمارا سورج نہیں نکلدا انہاں نوں قیدی بنا کے کھلا دے آئی کونین دے والی غلام یزید دی بیوی آ گئی آ کے تخت تے بیٹھ گئی سامنے سیدہ زینب کھلوتیاں تے یزید دی بیوی کہنے لگی تسی کون ہو تے کتھوں دے رہن والے ہو اج اپنا نام نہیں دسیا تے سیدہ زینب پھٹ بول کے فرماندیاں میں مدینے دے رہن والی میں مدینے دے رہن والی ہاں جدوں مدینے دا نام سنیا نا تے ہندا جلدی نال مدینے دے رہن والی ہاں سیدہ زینب فرماندیاں ہاں میں مدینے دے رہن والی ہاں تے ہندا کہنے لگی مدینے والی فاطمہ نو جاننی سنے گا کلیجہ پھٹ جائے گا تو مدینے والی فاطمہ تو جان نہیں ہے اج کئی مہینے بعد پردیساں چ ماں دا نام سنیا تے سیدہ زینب دی اکھاں چوں اتھرو آ گئے کون ہے دیوانی دے غلاموں سیدہ زینب رو کے کہنے لگیاں میرے نالوں بعد فاطمہ نو کون جاندا ہے
سیدہ زینب کہہ لگیاں دس تو فاطمہ نو کیویں جاننی ہے ہندا کہہ لگی دس تے صحیح جے تو فاطمہ نو جاننی ہے او دی تی زینب نو بھی جاننی ہوئے گی سیدہ زینب دی چیخ نکل گئی پھر رو کے فرما دیا میرے نال بد زینب نو کون جاندا ہے تے ہندا کہہ دی جے زینب نو جاننی ہے پھر حسین نو بھی جان دی ہوئے گی فرمایا میرے نالوں بعد حسین نو کون جاندا ہے تے سیدہ زینب فرمادیاں نے پوچھنا والی ہے تو دس تے صحیح فاطمہ تے زینب تے حسین نو کیویں جاننی ہے ہندا کہہ لگی میں مدینے چ بسدی رہی ہاں جدوں میں مدینے بسدی سا فاطمہ دے گھر نوکرانی بن کے رہی ہاں میں فاطمہ دے گھر جھاڑو دیندی رہی ہاں میں فاطمہ دے گھر دے برتن صاف کردی رہی ہاں کون ہے دے بالی دے غلام جدوں سیدہ زینب نے یہ گل سنی سیدہ زینب فرمادیاں اس ویلے دی کوئی ہور گل بھی سنا دے ہندا بول کے کہندی جدوں میں فاطمہ دے گھر رہی ہاں پکوڑے چک بچی زینب کھیلتی رہی ہے میں اس بچی نہ بڑا پیار کردی رہی ہاں جدوں سیدہ زینب نے سنیا تے رو کے فرما دیا نے او فاطمہ جدیاں گلاں کرنی ہے او میری ماں لگدی ہے او زینب جدیاں گلاں کرنی او دکھی زینب میں جڑے حسین دیاں گلاں کرنی ہے او ویکھ لے تیرے خاوند نے سر کٹ کے دے دی نوک تے ٹنگائی ہندا گاش کھا کے اپنے تخت تو نیچے گر گئی سیدہ زینب نے ہوش کرایا اینج کر کے ہندا نے ہاتھ جوڑ لے سیدہ زینب کہہ لگیاں دربار تواڈا ہے تخت تواڈا لگا ہے چاہتے اپنے تخت دے بیٹھ جاؤ تے ہندا ہاتھ جوڑ کے کہتی ہے سیدہ جدوں مالک آ جان نوکر تختاں تے نہیں بیندے جدوں مالک آن نوکراں دی کی مجان تختاں تے بیٹھ جاؤ اینج کر کے یزید نو کہندی لعنت ہووی تو تے کہدا نے وقت دے باغی نال جنگ ہوندی ہے ظالماں نبی دی آل دے ساری اتار کے لے آئے تے ہدایت کر کے ہاتھ جوڑ لے تے کہندی ہے زینب مینوں معاف کری میں تے اج وی تواڈی غلام بس تسی گواہ ہو جو میں ترلا پئی مارنی ہے جدوں قیامت دا دیاڑا آئے تیرا نانا غلاماں دی گنتی کرے وچ میرا وی نام لے لیا میں غلاماں عزیزان گرامی قدر تو یزید نے ویکھیا ہر تھاں تے بغاوت پئی ہوندی ہے یزید کہہ لگا میں انہاں نو قید کر دیو قید خانے چ قید کیتا تے امام زین العابدین دے سامنے آ کے کہنے لگا دس زین العابدین تو کی چاہنا ہے حضرت امام زین العابدین بول کے فرماتے ہیں میری چند شرطیں ہیں کی شرطاں امام زین العابدین فرماتے ہیں پہلی یہ کہ میرے باپ کے قاتل میرے حوالے کر دے جدو پہلی شرط سنی تو یزید کہنے لگا دسو بھی حسین دا قاتل کون ہے خولی کہنے لگا شیمر نے مارے ہیں شیمر کہنے لگا خولی نے مارے ہیں او دا نال آوے تے او دا نال آوے جدو آپس سے گلا پہ کرن نا تے خولی کہنے لگا یزید جے ظلم نہ کرے تے میں دسا کنے مارے ہیں یزید کہنے لگا دس این کر کے یزید والی اشارہ کر کے کہنے لگا تو مارے ہیں تو شہید کروائے ہیں یزید کہنے لگا میں تے کربلا کیا ہی نہیں میں تے کوتے حاضر ہویا ہی نہیں تے خولی کہنے لگا ابن زیاد نو گورنر بنایا تو قتل دے حکم جاری کیتے تو تے ظالمہ قاتل بھی تو ہی ہے جدو خولی نے جدو یزید دیکھا نا گل میرے وال آ رہی ہے امام زین العابدین نو کہنے لگا دس اگلی گل کیڑی کرنی ہے حضرت امام زین العابدین فرماتے نے پھر ان کر سانو نا مدینہ طیبہ جان دے سانو مدینے جان دے کہنے لگا ٹھیک ہے گل پوری ہوئے گی امام زین العابدین فرمایا پھر ان کر میرے باپ دا سر میرے حوالے کر میں مدینے لے کے جانا چاہنا چوتھی گل لے کل جمعے دا دن چڑھے گا جمعے دا خطبہ اس دمشق دی مسجد دے منبر تے بیٹھ کے زین العابدین دے گا
میں جمعے دا خطبہ دیواں گا. جدو یزید نے ویکھیا نا ہر پاسے بغاوت پئی ہوندی ہے, کہندا ٹھیک ہے تو جمعے دا خطبہ دے لیں. اگلا دن چڑھیا نا, باقی سارے نو قیدی بنا کے قید خانے جیل خانے چ بند کیتا. امام زین العابدین نو مسجد چ لے کے دمشق دی جامع مسجد تے خطبہ دین دی واری آئی. جدو امام زین العابدین ان کر کے مسجد چ بڑے نا تے ایک بندہ سی جڑا منبر تے بیٹھ کے خطبہ دیوے تے یزید دیاں تعریفاں پہ بیان کرے. اودوں بھی ہے سن جنہاں یزید دے نعرے مارے, انہاں دی اولاد اج بھی زندہ ہے جنہاں منبراں تے بیٹھ کے یزید نو رضی اللہ عنہ آکھے ہے. میں کہا جی ایڈا چنگا لگ دی دھی دے کے گھر جوائی رکھ لے, تینوں جی یزید نے ایڈا پیار ہوندا ہے تو یزید نو رضی اللہ عنہ کہہ کے بلانا ہے. ظالمہ تینوں شرم نہیں آندی جنہیں نبی دا سارا گھر کربلا دے میدان وچ ذبح کیتا ہے, اج بھی تیرے واسطے رضی اللہ عنہ ہے. اس ویلے کوئی یزید کی تعریف کیا کرے تھی, امام زین العابدین اندر آ کے فرماندے نے خبردار چپ کر جاؤ, یزید دیاں تعریفاں کرنے والے آ. کربلا دا میدان تو ویکھیا کہ میں ویکھیا ہے. انہوں پکڑ کے نیچے اتاریا تے امام زین العابدین منبر تے کھڑے ہو گئے. ہن زین العابدین نے طویل خطبہ ارشاد فرمایا. اج میرے ورگا کمینہ واقعہ کربلا سناوے تے سارے دیاں اکھاں چوں اتھرو آ جاندے تے جدوں اونے سنایا ہوے گا جنے سارا کچھ اکھاں دے سامنے ویکھیا ہے, اس ویلے دمشق دی مسجد چ کی حال ہویا ہوے گا. لوگ زارو قطار رو رہے تے لوگاں نے اپنے کپڑے پھاڑ لے تے آپس وچ اتنا زارو قطار رو رہے. جدوں یزید نے ویکھیا کہ لوگ تے ایدیاں گلاں چ آ گئے, اے تے حق بیان نہیں پیا کردا ہے. یزید نے جلدی نال نہ بندے نو اشارہ کر کے کہنا کہ جلدی کر اقامت پڑھ. وہ اقامت پڑھنے واسطے کھلوتا نا تے جدوں اشہد ان محمد رسول اللہ دے الفاظ آئے, امام زین العابدین فرماتے جڑا نا لے آئی نا اس نا دا واسطہ بہ جا, مینوں گل کر لین دے. او بہ گیا. سارا واقعہ کربلا دا امام زین العابدین نے سنایا. جدوں لوگاں نے سنیا تے لوگ یزید کے خلاف ہو گئے. یزید نے جلدی نال نا آکھے جماعت کراؤ, اقامت پڑھ کے جماعت کرائی گی تے مسجد چوں باہر نکلے. ہن یزید نے ویکھیا اے تے سچ پتہ لگ گیا تے سارے میرے خلاف ہو گئے. آ ہن میں دساں اے کام کنے کیتا ہے. یزید مسجد چوں باہر نکلیا نا, انہیں ویکھیا میری حکومت پہ جاندی ہے تے سارے میرے خلاف نے تے مسجد چوں باہر نکل کے جلدی سینے تے ہاتھ مارے تے یزید پٹنا شروع ہو گیا کہ میں حسین دے دکھ وچ پیا رونا. مینوں نہیں سی پتا کہ حسین نو شہید کر دیں گے. سب تو پہلے جنہ مارے ہیں انہاں ہی پٹے ہیں. اج بھی سنی پٹن والے چوں نہیں, سنی واہ حسین والے چوں. سنی جدوں بھی حسین دا نام لوے گا سینہ تان کے لوے گا. یزید نے اپنا سینہ پھٹیا تے نعمان بن بشیر دی ڈیوٹی لگا دیتی کہ تو انہاں دے نال جا تے انہاں نو مدینے تک پہنچا. نعمان بن بشیر نال چلے آ. انہیں قافلہ دمشق دے بازاراں چ مدینے ملا رہے آ. کونین دے والی دے غلام ادھر مدینے والے بھی ڈرامہ ویکھدے نے تے آقا حسین دی بیٹی رو کے بابے نو یاد کر دی. امام زین العابدین قافلہ تریا مدینہ طیبہ والا قافلہ جا رہا. کسی آکیا زین العابدین رونا کیوں, تو کلا قیدی نہیں بنیا, تیرے تو پہلے رب دے نبی یوسف علیہ السلام بھی قیدی بنے نے. امام زین العابدین فرماتے نے قید یوسف دی تے قید آمد دی تے دعا وچ فرق ہزاراں. یوسف کلا سی قیدی بنے کہ میرے نال نے پردے دار. میں نے رو کے فرمانے نے 40 سالاں پاچوں جا کے یوسف ملیا بہن تے بھائیاں. میرا باپ قیامت دی کر تے دے گیا اے جدائیاں. بانے دے بانی دے غلاموں نعمان بن بشیر نال جا رہا. امام زین العابدین دا قافلہ مدینہ طیبہ وال جا رہا. جدو قافلہ مدینے دے قریب آیا ام المومنین ام سلمہ بھی پردہ پا کے باہر آ گئیاں تے آگے سیدہ زینب نو سینے نال لایا. اے سلمہ کون ہے
جنوں تیرے تے میرے نبی نے کربلا دی مٹی عطا کیتی میرے آقا فرمایا سلمہ مٹی سنبھال کے رکھیا جے اے مٹی اس دیاڑے خون بن جائے گی جس دن میرا حسین کربلا دے میدان دی شہید ہوئے گا اُنہیں سلمہ نے سیدہ زینب نو جفا ماریا کیونکہ خون ہوئی مٹی بھی ویکھ لئیے تے سیدہ زینب نو کہدیاں نے زینب دسو تے سی کربلا چکی بنی کون ہے دیوالی دے غلام حسین دیو پینے جڑی کربلا دے باقیہ دی چشمدید گوائے تے سیدہ زینب نے بادو پکڑیا نبی کریم دے روزے بل جا رہیاں تے کہہ دیا نے آ جاؤ جا کے نانے دے روزے تے تسنیاں سارے مدینہ طیبہ دے لوگ مسجد نبوی چھے آگئے امام زین العابدین سیدہ زینب بھی آگئیاں تے آگے نانے دے روزے تے سلام عرض کیتا نانے کہہ دیا نے نانا دیکھے آجے میں پتر دے آئیا ویر دا ساتھ نہیں چھڑیا نانا یہ نہ یکھا دے نال باس دے بادو بھی کلوے ہوندے ویکھے میں نانا میں نہ یکھا دے نال اپنے پتران دی جوانی بھی لوٹ دی ویکھی نانا جڑیاں زمائشہ کربلا دے میدان جو ساڑے دے نادلے ہویاں نے اگر پہاڑا دے نادلے ہوندیاں پہاڑ اپنی جگہ چھڑ کے ریدہ ہو جاندے پر نانا میں سارا کمبا بارے ہے تیرا دین نہیں چھڑیا سارا کمبا بارے یا رسول عزیزان گرامی قدر ایک قافلہ مدینے پہنچیا سیدہ زینب نے ساری داستان نبی کریم علیہ السلام دے روزے تے عرض کی تھی نانا جی جڑی آزمائشاں کربلا دے میدان وچ میں ویکھیاں نے اگر پہاڑاں تے نازل ہوندیاں پہاڑ اپنی جگہ چھڑ دیندے میں کنبا قربان کیتا ہے پر دین نہیں چھڑیا کربلا معلّہ دا مشن کی سی کو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں جوگ حسین دی اج زندہ نانے دا دین اسلام رہ جائے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوندے قریباں دا گزارا یا رسول اللہ اچھا بھی ہم سارے جانے کوشش کرو میرے نال پڑھ لو لنگر دے انتظام میں تقریر مک گئی ہے بس اے ہن صدا جڑی ہر محفل تے جا کے لائی دیئے ہاتھ بلند یا اللہ جڑا نبی دے نات کرے او دے بخت بلند ہو جان اے سارے گونج پا کے کہہ دیو صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہو دے غریباں دا گزارا یا رسول اللہ کسے مومن دولت دے کسے وہ ہے عبادت دے سنیا دو صرف تیرا سہارا یا رسول اللہ سہارا یا تیرے ٹکڑوں پہ پلے غیر کی ٹھوکر پہ نہ ڈال جھڑکیاں کھائے کہاں چھوڑ کے صدقہ تیرا سہارا یا رسول اللہ سہارا یا لبیک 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 مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لا
جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا، چڑھ کے نیزے پہ جس نے سنایا قرآن، اس حسین ابن حیدر پہ لا السلام ہے خدا کے لاڈلے اور پیارے رسول، یہ سلام آج جانا ہو قبول۔ تمام یہ باب بیٹھ جو